رہا ہے۔ آج دے ساڈے اس درس قرآن دا موضوع ماں دی شان اور اس دی امتحان۔ حضرات جی وقار، یہ بات صبح روشن دی طرح بالکل واضح اور عیاں ہے کہ انسان کسی سایہ دار درخت دے نیچے کڑی دھوپ دے اندر بیٹھے تا اس درخت دی او ٹھنڈی چھاں گرمی دے سخت موسم دے اندر اتنا مزہ اور اتنا لطف نہیں دیندی جتنی کی ماں دی چادر دا سایہ انسان نو ٹھنڈک عطا کردا ہے۔ حضرات جی وقار، انسان دے سر دے اوپر منو من مشقت دا، پریشانی دا، آزمائش دا بوجھ ہوئے، وہ بوجھ اترن تے انسان اتنا لطف نہیں آندا جتنا کہ انسان نو اپنی ماں دی گود دے اندر چند منٹاں دے اندر اللہ عطا فرما دیندا۔ حضرات جی وقار، سوشل میڈیا دا دور ہے۔ ایک پردیسی بھائی 10 سال پردیس وچ رہا، 5 سال پردیس وچ رہا، 5 سال بعد جس وقت وطن واپس لوٹیا، اس دی ملاقات اس دی ماں نال 5 سال تو بعد ایئرپورٹ تے ہوئی۔ اس دے کول پوچھا جائے کہ اس وقت تینوں ماں دی ممتا کیسی لگ رہی ہے، وہ تانوں صحیح جواب دے سکے گا کہ 5 سال، اگرچہ وہ بندہ شادی شدہ بھی ہوئے، بچیاں والا ہوئے، بیوی بچیاں والا ہوئے، 5-10 سال بعد جس وقت اس دی اپنی ماں نال ملاقات ہوئے گی، اس دے کول پوچھا جائے تو میں یہ کہہ سکنا کہ وہ جواب یہ دے گا کہ میرے کو الفاظ ہی نہیں، میں اس تڑپ نوں، اس محبت نوں جس نوں میں ترسیا، میں اپنے لفظاں دے اندر اس نوں بیان ہی نہیں کر سکتا۔ ماں ایک ایسی دولت ہے جس دا ثانی نہیں کائنات دے اندر، اور ماں ایک ایسا انمول تحفہ اور نعمت ہے، ایک وار کھو جانتے، ایک وار بچھڑ جانتے دوبارہ زندگی دے اندر میسر نہیں ہو سکتا۔ یہ کوئی ایسی شے نہیں کہ جس نو بندہ کسے بازار چ جا کے خرید سکے، اگرچہ بندہ اس دی کروڑوں اربوں خربوں قیمت بھی ادا کرن واسطے تیار ہوئے، مگر ایک دفعہ ماں بچھڑ جائے تو وہ محبت، الفت و پیار واپس نہیں پلٹ سکتا۔ حضرات جی وقار، قرآن دا انداز کیے اللہ جل شانہ اس مقام تے اپنے بندیاں نو کی ارشاد فرما رہا ہے۔ دیکھو گے اور قرآن دے اس آیت وال توجہ کرو تے انسان سوچ دی ایک کنویں دے اندر غوطہ زن ہو جائے گا کہ اللہ دے ماں دی شان نو کس طرح اور اس دی ممتا نو کس طرح بیان فرمایا۔ ارشاد فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا۔ اللہ فرمایا کہ اسی انسان دے اوپر لازم کر دیتا ہے کہ وہ اپنے والدین یعنی اپنی ماں اور باپ دونوں دے نال احسان کرے، بلائی نال اور خیر نال پیش آئے۔ والدین دا جملہ ماں اور باپ دونوں واسطے اللہ نے ارشاد فرمایا بِوَالِدَيْهِ، فرمایا کہ اسی انسان دے اوپر لازم کر دیتا ہے کہ وہ اپنی ماں اور باپ دونوں دے نال احسان اور بلائی دے نال پیش آئے۔ اللہ دا انداز دیکھنا ذرا، آیت دے اس پہلے حصے دے اندر ماں اور باپ دونوں دا ذکر ہو گیا، والدین تسنیہ دا صیغہ ہے، دونوں ماں اور باپ دونوں دا ذکر ہو گیا، مگر آیت دا اگلا حصہ کیے اللہ فرمایا حملتہ امہ کرہا، فرمایا کہ پھر تیری والدہ جس نے تکلیف دے باوجود تینوں محفوظ رکھیا، یعنی تیرے حمل نو اٹھا کے رکھیا، تکلیف دے باوجود تینوں اٹھا کے رکھیا، محفوظ رکھیا، وَوَضَعَتْهُ كُرْهًا، اور وقت آن دے اوپر اس نے ہر درد، ہر تکلیف نو پیچھے ڈال دیا ہویا، اس نے تینوں جنم دیتا، تینوں وضع کیتا، تینوں دنیا دے اندر آن دا تیرا سبب بنی، اس نے تینوں جنم دیتا۔ اللہ جل جلالہ وَأَمَّا نَوَالُهُ نے اس مقام تے آیت دے دوسرے حصے دے اندر
والدہ دا پھر دوبارہ ذکر کیتا. میں تمہیں سمجھان واسطے قرآن دی ایک آیت تلاوت کراں. اللہ ارشاد فرماندا ہے تنزل الملائکۃ والروح، سورہ قدر ہے. اللہ جل جلالہ لیلۃ القدر دی رات دی فضیلت بیان کردے ہوں ارشاد فرماندا ہے کہ رات کیڑی ہے؟ فرمایا تنزل الملائکۃ، جس دے وچ اللہ دے فرشتے اتردے نے. والروح، اتھے روح تو مراد حضرت جبرائیل امین نے. اللہ فرما رہا ہے کہ وہ رات جس دے اندر فرشتے اتردے نے اور جبرائیل امین وہ بھی اتردے نے زمین تے. ہن تسی مینوں دسو کیا جبرائیل دا شمار فرشتیاں تے نہیں ہے؟ توجہ ہے جی سارے نے. اللہ جو فرما رہا ہے تنزل الملائکۃ، اللہ دے فرشتے اتردے نے قدر والی رات، تو کیا فرشتے جبریل دا شمار نہیں؟ مگر اگے واضح کیوں وکھرا کیوں کیا؟ والروح، فرشتے بھی اتردے نے نال جبریل بھی اتردا ہے. پتہ چلیا کہ جبریل دا شمار فرشتے ضرور ہے، مگر رب دوبارہ جبریل دا وکھرا ارشاد کر کے جبریل دی شان بیان فرما رہے. اسی طرح بھی والدیہ دے اندر ماں اور باپ دونوں شامل نے، مگر اگے فَأُمُّهُ ماں دا وکھرا ذکر کر کے اللہ ماں دی دوبارہ شان بیان فرما رہے. اکے آیت دے اندر والدین دا ذکر کر کے پھر اگے ماں دا ذکر کیتا، حالانکہ والدین ماں اور باپ دونوں شامل نے، مگر دوبارہ پھر اس آیت دے اگلے حصے ماں دا علیحدہ ذکر کر کے اللہ نے ماں دی شان نو دوبارہ بیان فرمایا ہے اور وکھرا کیتا ہے شان نو. اور اللہ جل جلالہ نے اپنے بندے تک یہ پیغام پہنچایا کہ والدین دونوں ہی بلائی دے قابل نے، مگر تیری والدہ دا کردار یہ ہے کہ اس نے تیرے حمل نو اٹھا کے رکھیا، تکلیف دے باوجود اس نے تیری اس بوجھ نو تینوں اٹھا کے رکھیا اور تیرے واسطے دنیا دے اندر آن دا سبب بنی. ہر تکلیف، ہر اس نے دکھ اور رنج نو برداشت کیتا. اللہ جل شانہ نے فرمایا کہ اس واسطے تو اپنے والدین دے نال بھلائی کر، اور بالخصوص اپنی والدہ دے نال. حضرات ذی وقار، اللہ جل شانہ نے چونکہ اتھے والدہ دے بچے جنم دین دے اعتبار نال اس بات نو بیان فرمایا ہے، تو اس حوالے نال سرکار دے ایک فرمان سنو، ایمان تازہ ہوئے. کیونکہ آج دا موضوع ہے ماں اور دی شان اور اس دی امتحان. آیا کہ ماں کیڑے کیڑے امتحانات چ گزر دی ہے. تو پیارے آقا صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا المرأۃ تموت بجمع شہیدۃ، فرمایا اگر کوئی عورت بچہ جنم دیندیاں دیندیاں فوت ہو جائے، بچے دی ڈیلیوری دے وقت فوت ہو جائے، تو پیارے آقا صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا بجمع شہیدۃ، اللہ اس نو ایک شہید جتنا ثواب عطا فرمائے گا. اس دی اے محنت برداشت کرنا اللہ دے ہاں اتنا اجر ہے کہ اس نو اللہ ضائع نہیں کیتا. فرمایا ایک شہید جتنا اس نو اللہ ثواب عطا فرمائے گا. پیارے آقا صلی اللہ علیہ وسلم کا دوسرا فرمان ارشاد فرمایا المرأۃ اذا حملت کان لها اجر الصائم القائم المخبت المجاہد فی سبیل اللہ. فرمایا کہ ایک عورت مومنہ مسلمہ مومن عورت جو کہ سنت کے مطابق جس نے اپنے آپ نو گزاریا اور پھر اس نے بچے یا بچی دا جنم دیتا، فرمایا کہ اس نے اس مشقت نو جتنے مہینے برداشت کیتا، 9 مہینے اس نے اگر اس نو اٹھا کے رکھیا، تو پیارے محبوب علیہ الصلوۃ والسلام فرما رہے نے اللہ اس نو 4 عظیم مرداں جتنا ثواب عطا فرمائے گا. انہوں 4 عظیم مرد کہڑے نے؟ حدیث پاک کی توجہ رکھنی ہے کہ اللہ نے ماں نو بچے دی ڈیلیوری تے کتنا بڑا اجر عطا فرمایا. ارشاد فرمایا سب تو پہلا اجر یہ ہے ایک ایسا مرد کہ فرمایا کہ اجر الصائم، جڑا کہ سارا دن روزہ دار رہے. ایک مرد جڑا سارا دن روزہ دار رہے. دوسرے نمبر پہ فرمایا او مرد کے القائم المخبت، فرمایا دوسرا مردوں کہ جڑا ساری رات قیام اللیل دے وچ رہا، ساری رات جا کے کھڑے ہو کے عبادت کرتا رہا. فرمایا پھر تیسرے نمبر تے ارشاد فرمایا کہ او بندہ کہ جڑا المخبت المجاہد فی سبیل اللہ، فرمایا کہ پھر تیسرے نمبر تے او بندہ کہ جڑا تلوار چلاندا رہا، اللہ دی راہ دے اندر جہاد کردا رہا.
فرمائے چار مرداں دے کمالات نو اکٹھا کر لیا جائے کہ جیڑا روزہ دار بھی ہوئے، جیڑا رات نو جا کے عبادت کرنے والا بھی ہوئے، جیڑا جنگ دے قانون فنون بھی جاندہ ہوئے، اور چوتھے نمبر تے جہاد اللہ دی راہ دے اندر کرنے والا ہوئے۔ فرمائے چار کوالٹیاں جس مرد دے اندر پائیاں جان، اللہ اس چار کوالٹیاں والے مرد نو جنی شان عطا فرمائے گا، لمحہ لمحہ جتنیاں نیکیاں دا انہوں اجر دے گا۔ روزہ دار نو جمیں اجر ملیا، جمیں رات نو جاگن والے عبادت کرنے والے نو اجر ملیا، جس طرح ایک اسلام دی حفاظت واسطے مجاہدین دے داؤ پیچ جنگی حرب و ادب دے جو ہے داؤ نو سیکھن والے نو اجر ملیا، جنہ اس نو بارڈر تے اور سرحد تے اسلام دا دفاع کرنے والے لڑن والے مجاہد نو ثواب ملیا۔ فرمائے چار مرداں دا ثواب اکٹھا کر لیا جائے، اللہ ایک عورت نو 9 مہینے عطا فرماندا ہے، جیڑی عورت بچے دی ڈیلیوری کر دی ہے اس تو جنم دین دی۔ حضرات عزیز وقار زندہ باد، حضرات جی وقار دیکھو نا اجر کتنا ہے، ماں دے امتحانات اور اس دے اوپر اجر اللہ جل جلالہ نے کتنا ارشاد فرمایا۔ آگے سنو جی، تیسرے نمبر تے حدیث پاک پیارے آقا صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا، اذا دارا بہت طلاق، الطلاق اس درد نو کہندے نے جیڑی درد ماں نو بچے نو جنم دیندے ہویا ہوندی ہے۔ تو ارشاد فرمایا اذا دارا بہت طلاق، فرمایا جس وقت اس نو درد سے ڈیلیوری والی درد ہوئی تو پیارے آقا صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا لا تدر الخلائق ما لها من الاجر، اللہ اس درد ایک ایک لمحے ایک ایک جھٹکے دے بدلے کان لها بكل مصۃ او وضعۃ اجر نفس تحییھا، فرمایا اللہ اس نو ایک ایک سیکنڈ دے بدلے جتنی دیر جتنا وقت ماں اس حمل دی درد نو تکلیف نو جنم دیندے ہوئے برداشت کر دیئے، حضور فرمائے ایک ایک لمحے دے بدلے اللہ اس نو ایک جان زندہ کرن جتنا ثواب عطا فرمائے گا۔ اندازہ لگاؤ تسی، اگر ایک عورت نو 1000 سیکنڈ تکلیف ہوئی، آخر اس تے ایک دن لگ سکتا ہے، اس تے کئی گھنٹے درکار ہوندے نے، تو 1000 سیکنڈ اگر اس نے اس درد نو برداشت کیتا، اس دا مطلب ہے کہ اس نو 1000 جاناں نو زندہ کرن جتنا اللہ نے اجر عطا فرمایا۔ حضرات جی وقار ماں دے امتحانات اور اس دے اوپر اللہ جل جلالہ نے اس نو کتنا بڑا اجر و ثواب عطا فرمایا۔ پیارے آقا صلی اللہ علیہ وسلم دی اس طرح دیاں درجنوں حدیث سے مبارکہ اللہ جل جلالہ دے محبوب علیہ الصلوۃ والسلام نے ماں دی محبت، اس دی ممتا، اس دی امتحانات دے حوالے نال اس نو بیان فرمایا ہے۔ ساتھی بات دا اگر نچوڑ کڈیا جائے قرآن دی آیات اور میرے محبوب دا فرمان بیان کرنے تو بعد، جس ماں نے اتنا کچھ برداشت کیتا، اس ماں دے آگے جس وقت بچہ جوان ہویا، اپنی ماں دے آگے جس وقت اس نے بدتمیزی والا جملہ بولیا، بلکہ میں کہوں گا جس نے اونچی آواز بات بھی کی تھی، تسی اندازہ لگاؤ کہ وہ کس طرح ماں دی اس احسان دا بدلہ چکا سکتا ہے۔ پیارے آقا صلی اللہ علیہ وسلم دا ایک اور فرمان، جس وقت ایک شخص اپنی ماں نو اپنی کمر دے پیچھے لاد کے کعبہ دا طواف کرا رہا، اچانک اس نے مڑ کے دیکھا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی اس موقع تے موجود نے۔ پیچھے مڑ کے سرکار نے مخاطب عرض کی تھی، یا رسول اللہ تسی دیکھ رہے ہو میں کی کام کر رہے ہیں؟ پیارے آقا صلی اللہ علیہ وسلم مسکرا کے فرمایا میں دیکھ رہا ہوں۔ عرض کی تھی نہیں یا رسول اللہ میں جڑا کام کر رہا ہوں کہ ایک تے عبادت بڑی وڈی اللہ دے گھر دا طواف، پھر اپنی ماں نو اپنی کمر دے پیچھے لاد کے، کیا میں اپنی ماں دے احسانات دا بدلہ چکا دیتا؟ کیا میں اپنی ماں دی ممتا دا حق ادا کر دیتا؟ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم کی جواب دیتا، حضور فرمایا تو کہنا میں اپنی ماں دے احسانہ دا بدلہ چکا دیتا؟ حضور فرمایا جس وقت تو جمعہ سے نا تے تیری ماں نو تیری ڈیلیوری دی تکلیف دا ایک جھٹکا لگ گیا، حضور فرمایا اس ایک جھٹکے دا حق بھی ادا نہیں ہویا۔
اس دور دے اندر اولاد کتنی بے باک ہے. چے جائے کہ ماں نو گال کوئی کڈے، چے جائے کہ ماں نو کوئی دھکا دے، ماں نو دھکا دے کہ اس دی پسلیاں توڑ دے. اس تو بڑا میں کہنا کائنات اندر کوئی بڑا لانتی نہیں ہو سکتا. ماں نو جھڑک کے دھکا دے کے تے آ کے سجدے چ پیا رہے، میں کہ 1000 سال بھی پیا رہے. ماں نو جھڑک کے اس دے نال برا بھلا کر کے آ کے 1000 سال بھی سجدے چ پیا رہے، میں کہنا اللہ اس ساری عبادتوں دے منہ تے مار دے. حضرات ذی وقار پیارے آقا صلی اللہ علیہ وسلم دے فرمانے علی شان اور حضور دا اپنا انداز دیکھو جناب. پاک نبی صلی اللہ علیہ وسلم نے اپنی ماں دی ممتا 6 سال یا 6.5 سال پائی. اتنا عرصہ صرف ماں دی محبت سرکار نو مل سکی. پھر سرکار ایک دن مدینہ شریف دے اندر نماز اثر پڑھان واسطے باہر تشریف لائے اجرے چ. صحابہ کدھر جنگ دی تیاری سی، جنگ تے جانا سی. حضور دے 1.25 لاکھ صحابہ صفا بنا کے کھڑے نے. حضور اپنے حجرہ مبارک تو باہر مصلی تے جلوہ گار ہوئے، دور نظر دوڑا کے صحابہ دا اتنا جمع غفیر دیکھا تو پیارے آقا صلی اللہ علیہ وسلم دی اکھاں تار ہو گئیاں، سرکار رون لگ گئے. کبار صحابہ پاس کھڑے، حضرت ابوبکر صدیق، حضرت عمر فاروق، عثمان غنی، طلحہ و زبیر. عرض کر دیتی یا رسول آج تے خوشی دا سما ہے. ایک وقت سی کہ رات دی اندھیرے دے اندر بے سر و سمانی چ مکہ چھڈیا سی. آج اللہ نے انہی شانہ دیتیاں نے، اللہ نے علیحدہ ریاست دیتی، فوج دیتی، ملک دیتا. آج تے خوشی دا لمحہ ہے تو یا رسول اللہ تسی آنسو بہا رہے ہو. سرکار کی فرمایا، حضور فرمایا آج میں نے میری ماں آمینہ یاد آ گئی. اللہ اولاد نے سختی دے دن ویکھے ہون، اولاد نے مفلسی دے غریبی دے دن ویکھے ہون تے ماں کول ہوئے تے پھر ماں غربت اچھی مفلسی اچھی دعاواں منگدی اولاد واسطے ٹر جائے، بعد چو اللہ حالات پھیر دے بندہ امیر ہو جائے. میں کہنا جدے سینے چ دل ہوئے، درد محسوس کرن والا ہوئے، جدے سینے دے اندر دل ہوئے صحیح، وہ پھر اس آسانی دے ماحول چ اپنی ماں نو ضرور یاد کرے گا. کہے گا میری ماں نے میرے دکھ ویکھے، میری ماں نے میری سختیاں ویکھیاں. آج اللہ نے ریل پیل کر دیتی ہے، کاش آج میری ماں زندہ ہوندی، آج میرے یہ بھی دن ویکھ دی تے پھر راضی ہوندی. سرکار فرمایا میری ماں نے او وقت ویکھیا جس دور دے اندر بے سر و سمانی سی، کاش آج میری ماں زندہ ہوندی اور آج میرے اس وقت نو ویکھ دی. آج میری یہ ریل پیل، آج میرے اتنے جان نثار 1.25 لاکھ صحابہ میرے ایک اشارے تے گھوڑے دریا میں پا دین والے، اپنی جاناں دے نذرانے پیش کر دینے والے، کاش آج میری اماں زندہ ہوندی. اس واسطے میرے صحابہ میں نو ماں دی یاد آئی، میں ماں دی یاد دے اندر رو پیا. حضرات ذی وقار پیارے آقا صلی اللہ علیہ وسلم نے پھر اگلا جملہ بولیا، وقت اثر دا ہے. حضور فرمایا کاش میں عشاء دی نماز پڑھا رہا ہوں، بقدر عشاء دی نماز باقی نماز لمبی ہے، اس واسطے حضور عشاء دی مثال دیتی کہ میں عشاء دی نماز پڑھا رہا ہوں، میری ماں نو میرے نال کوئی کم پیندا، میری ماں مینوں آواز دیندی او محمد صلی اللہ علیہ وسلم، تو میں نماز پڑھ رہا ہوں پڑھا رہا ہوں، میری ماں نو میرے نال کم پیندا، مینوں آواز دیندی. حضور فرمایا میں رب دی نماز چھڈ کے اپنی ماں دی بات سنن واسطے چلا جاؤں. اس تو بڑی ماں دی شان کی بیان ہوئے، اس تو بڑا ماں دا درجہ اور مقام کی بیان ہوئے. جتنے بھی بزرگان دین گزرے نے انہاں دی زندگیاں تسی پلٹ کے دیکھو اور آنکھ کھول کے دیکھو، انہاں نو کمالات اور انہاں نو ولایت دے درجے ماں دا صدقہ ملیا ہوئے گا. حضرت باجید بستامی جیسے بول پے، آکھیا میں برسوں جنگلاں دے اندر رب رب کردا رہا، چلے لاندا رہا تے تسبیحاں پھیردا رہا تے میں بغیر سحری و افطاری روزے رکھدا رہا. باجید بستامی جی نے 70 صحابہ دی زیارت بھی کیتی، تابعین وچوں نے. حضرت باجید بستامی کہندے نے میں رب نو راضی کرن واسطے جنگلاں تک گیا، بیاباناں تک گیا، میں بغیر سحری و افطاری روزے رکھے مجاہدات کیتے، مگر رب مینوں میری ماں دی دہلیز تو ہی ملیا ہے. اس دا قرب مینوں ماں دی کولوں ملیا، اس دا قرب مینوں ماں دی ممتا چ ملیا، ماں دی دعاواں دا صدقہ ملیا. ہر کامیاب مرد پیچھے کیا جاندا ہے کسی عورت دا ہاتھ ہے. اس عورت تو مراد کوئی اور عورت نہیں، اس عورت تو مراد ماں ہے. ہر کامیاب مرد پیچھے اس دی ماں دا ہاتھ ہے، اس دی ماں دی دعا ہے، اس دے والد دی دعا ہے. حضرات ذی وقار بات اس جگہ تے ختم ہوگی. پچھلے دن سیلاب آئے،
ترکی زلزلہ آیا، میں تانوں 20 مثالاں سوشل میڈیا کھول کے دکھا سکنا، پریکٹیکلی طور پہ ماں نے ایک ماں دی ویڈیو دکھا سکنا تانوں، ایک بہن دی، ایک باپ دی، ایک ماں دی ویڈیو دکھا سکنا جس دا دودھ پیندا بچہ اس دے پاس سی اور اس دے اوپر لینٹر گر گیا، اس ماں دے چھاتی دا دودھ ختم ہو گیا کیونکہ خود بھوکی سی تو چھاتی دا دودھ ختم ہو گیا، اس ماں نے پتھر دے وٹے نال اپنا انگوٹھا پن کے پھے کے تے او خون نکلیا تے اس نے اے انگوٹھا پھسیا ہویا اپنے بچے دے منہ دے دیتا۔ جتنے دن وہ پتھر دے نیچے رہی اپنے بچے نو اسی طرح انگوٹھا پھے کے چسوا دیتا، اگلی انگلی پھر اگلی انگلی، 5 انگلیاں ماں نے دبی ہوئی چھت دے نیچے اپنے بچے نو زندہ رکھن واسطے انگلیاں توڑ توڑ کے چسواندی رہی۔ یہ میں کوئی 1500 سال پہلے دی بات نہیں کر رہا، میں کوئی 20 سال 30 سال پیچھے دی بات نہیں کر رہا، میں تو چند ماہ پہلے دی بات کر رہا، میں ویڈیوز دکھا سکنا تو ایسی ہے، ایسا رشتہ ہے کائنات دے اندر۔ ماں اپنی 5 انگلیاں توڑ کے اس نو مسل کے اپنے بچے نو چسوا دیتیاں تاکہ میرا بچہ زندہ رہے۔ اور پھر ایک بہن، جڑے دونوں بھائی اور بہن ترکی دے اندر وہ ملبے دے نیچے آ گئے، دونوں زندہ سن مگر رستہ اتنا کسی کہ وہ صرف نیچے ٹھہر تو سکتے سن، باہر نہیں نکل سکتے۔ 3 دن تک وہ بہن اور بھائی چھوٹا سی بہن بڑی سی، بھائی کوئی 2-2.5 سال دی اور بہن 7-8 سال دی سی۔ وہ بہن 3 دن تک اپنے بھائی واسطے تکیہ بنی رہی، 3 دن تک اسے اپنے بھائی نو چھاتی تے سلائی رکھیا اور تھوڑا جا منہ باہر سی تو باہر اس نو کھانا کھلاندے رہے۔ 3 دن اس ملبے نو ہٹان تے لگے اور وہ بچی اپنے بھائی نو اپنی چھاتی تے سلائی رکھیا۔ میں کہنا ایسا ہے رشتہ کائنات دے اندر، ایسا ہے رشتہ۔ آج بھائی نو جس وقت 4 اینٹ دی جگہ بہن نو دینی پے گی تو اس نے 1000 مسئلے کھڑے کر دیتے ہیں۔ آج وہ حصہ دین تو جائیداد وچوں انکاری ہو گیا ہے۔ آج اس نے تیری بہن 1 سال بعد تیری منتظر رہی، میرا بھائی میرے واسطے عیدی بھیجے گا، تو اپنی بہن نو راضی کرن واسطے صرف اس نو چہرہ بھی نہ دکھا سکیا، اس دے پاس تک نہ جا سکیا۔ بہن دا رشتہ، اس دی مثال میں بات عرض کر رہا ہوں، اور ماں دی میں بات کر چکیا، باپ دی بات سبحان اللہ میں بات کر رہے ہیں جو حال چی ساڑھے تے ازمائش گزری ہے۔ اس جڑے پیچھے سیلاب آئے نے، انہاں سیلاب دے وچ عرب امارات دے اندر بھی سیلاب آئے نے، کچھ حصیاں دے اندر، جس طرح کہ جو ہے وہ جدے دے اندر بہت بڑا ایک طوفانی ریلا گزریا سی، تو جدے دے اندر ایک باپ اس نے روڈ کراس کروان لگ گیا تے ادھر ریلا آ گیا پانی دا، اور اتنا تیز بہاؤ ہے، تسی ویڈیو چ دیکھ سکتے ہو کہ اس دے آگے میں کہنا کہ کوئی اگر 10 ٹن دا ٹرک بھی ہوئے تو بہا کے لے جاوے گا پانی، اتنا تیز پانی۔ اور اس اتنے تیز پانی دے بہاؤ دے اندر ایک باپ نے اپنے 2 بچیاں نو اپنے نال چمیڑ کی تے اس نے سڑک کراس کی تھی، اور آس پاس لوگ ویڈیو بنا رہے ہیں، سڑک کنارے تے لوگ کھڑے نے اور یہ منظر دیکھ رہے ہیں۔ اور اس ویڈیو تے نیچے کومنٹس کرنے والے نے کسے آکھیا، اس آکھیا کہ اے باپ ہی سی جیڑا اتنے بڑے طوفان نال ٹکرا کے اپنے بچیاں نو بچا کے لے گیا۔ آج اس جگہ تے کوئی اور رشتہ ہوندا، اے بچے رڑ جانے سن، ڈب جانے سن۔ اے باپ سی کہ جیڑا طوفان نال لڑ گیا، طوفان دے آگے سیسا پھیلائی دیوار بن گیا، اس نے اپنے آپ نو پیش کر دیتا، اپنی چھاتی نو پیش کیتا، اتنے بڑے طوفان دے آگے اپنے بچیاں نو بچان واسطے لڑ گیا۔ ساتھیو رشتے پھر نہیں لبنے، اے رشتے باپ والا، بہن والا، ماں والا، اس رشتے دا کوئی مداوع نہیں۔ میں قرآن و سنت نہیں پڑھ رہا، وہ میں پڑھ چکیا، میں کوئی سرکار دا فرمان اس تے پیش نہیں کر رہا، وہ میں کر چکیا، میں ایگزامپل مثال دور حاضر وچ